محمدی CD سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ حضرات، ایک اور اہم اعلان سماعت فرما لیں۔ اہم اس لیے کیونکہ میرے گاؤں اور میرے گھر کا ہے۔ 17 تاریخ بروز سوموار مرکزی جامع مسجد اہل حدیث رتہ جٹھول میں عظیم الشان کانفرنس منعقد ہو رہی ہے، جس میں قاری محمد یاسین بلوچ صاحب اور شیر پنجاب حافظ محمد یوسف پسروری، جو ماشاءاللہ جٹھول بھی ہیں، انشاءاللہ خطاب فرمائیں گے۔ قاری محمد یاسین بلوچ صاحب، حافظ محمد یوسف پسروری صاحب، حضرت مولانا قاری محمد اکرم زاہد بٹوی صاحب۔ 17 تاریخ نوٹ فرما لیں، سب احباب کو دعوت ہے۔ اللہ تعالیٰ یہ محافل اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ الحمدللہ ثم الحمدللہ، جہاں پر یہ مسجد، یہ جلسہ، یہ پروگرام، یہ کانفرنسیں مولانا محمد رفیق خان پسروری رحمۃ اللہ تعالیٰ علیہ کے لیے صدقہ جاریہ ہیں، وہیں پہ یہ کانفرنس، یہ پروگرام، یہ دین کا سلسلہ ان کے معاونین اور ہمیشہ ان کی معاونت کے لیے کھڑے ہونے والے 2 خاندانوں کے لیے بھی صدقہ جاریہ ہیں۔ ان میں ایک خاندان میاں محمد ابراہیم رحمۃ اللہ تعالیٰ علیہ کا، اور دوسرا خاندان شیخ برادران کے بزرگ الحاج شیخ محمد شریف، الحاج شیخ محمد اسحاق رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ اللہ سبحانہ و تعالیٰ مولانا کے درجات بھی بلند فرمائے، اور ان کے معاون یہ دونوں خاندانوں کے جو بزرگ دنیا سے چلے گئے، ان کی قبروں کو جنت کا باغ بنا دے۔ الحمدللہ، جس طرح مولانا کی اولاد ان کے مشن کو آگے بڑھا رہی ہے، میاں محمد ابراہیم رحمۃ اللہ تعالیٰ علیہ کی اولاد، پوتے، تیسری اور چوتھی نسل تک، اسی طرح الحاج میاں محمد شریف رحمۃ اللہ تعالیٰ علیہ، الحاج شیخ محمد اسحاق رحمۃ اللہ تعالیٰ علیہ، ان کی اولاد، بیٹے اور پوتے، الحمدللہ اسی طرح آج ہماری معاونت بھی فرما رہے ہیں۔ اللہ تعالیٰ یہ پروگرام ان تمام احباب کے لیے صدقہ جاریہ بنائے۔ آپ سے ہم کلام ہونے کے لیے میں زحمت دے رہا ہوں خطیب ذی شان، واعظ خوش الحان، خطیب پاکستان، غواث بحر قرآن، شیر پنجاب، شاہ ترنم، امیر سوز و سخن، حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب، نائب امیر مرکزی جمعیت اہل حدیث پنجاب، وہ تشریف لاتے ہیں اور آپ سے ہم کلام ہوتے ہیں۔ اللہ سبحانہ و تعالی حضرت کی آمد اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ الحاج میاں محمد ابراہیم رحمۃ اللہ تعالی علیہ کے ساتھ ایک بڑا معتبر اور بڑا محسن نام مجھے ابھی یاد آیا، ان کی محبتیں ہم ساری زندگی کبھی نہیں بھول سکتے۔ چودھری احسان اللہ مرحوم ایڈووکیٹ رحمۃ اللہ تعالی علیہ، ان کی محبت آج بھی شامل حال ہے۔ یہ مسجد کا پچھلا حصہ وائٹ واش ہوا جو آپ کو نظر آ رہا ہے، یہ ان کا صدقہ جاریہ، ان کی اولاد کی محنت شاقہ ہے۔ اللہ تعالیٰ چودھری احسان اللہ مرحوم رحمۃ اللہ تعالی علیہ کے درجات بلند فرمائے۔ تشریف لاتے ہیں آپ سے ہم کلام ہونے کے لیے شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری، بلند آواز کے ساتھ نعرہ تکبیر بلند کیجئے۔ نعرہ تکبیر، ماشاءاللہ، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مسلک حق، مسلک اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث، شیر پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا
یتقون۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے کل جمعے تو لگ کے ہون تک تسی ماشاءاللہ جماعت دے بڑے بڑے جید علماء اور خطابات دے خطابات نو تساں سماعت فرمایا، جنہ جماعت دے خطاباء نے بیان کیتا ہے انہاں دا بیان کرنا تساں احباب دا سننا اور اس کانفرنس دے کروانے والے میری مراد میرے انتہائی محترم بھائی حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب اور رانا محمد خلیل خان صاحب پسروری، رانا شفیق خان صاحب اور اتھوں دے جماعتی احباب یوتھ فورس دے نوجوان، اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اہل حدیث یوتھ فورس لال مسجد یونٹ انہاں نو مبارکباد پیش کرنا صدر محمد عثمان سلفی صاحب اور جنرل سیکرٹری رانا نعمان صاحب نعمان الہی صاحب، ناظم مالیات نقیب الرحمان مغل صاحب اور دیگر رفقاء اور ساڈے تحصیل دے صدر حضرت مولانا سیف الرحمان صاحب، سیف الرحمان توحیدی صاحب، یہ ماشاءاللہ ساڈی تحصیل دے یوتھ فورس دے صدر نے اور اس طرح دیگر نوجوان جڑے انہاں دے کندھے نہ کندھا ملا کے چلدے نے، اللہ سب دیاں جوانیاں دے اندر برکت عطا فرمائے۔ تسی احباب ماشاءاللہ بڑے خوش قسمت ہو کہ جڑے اللہ دے گھر دے اندر راتی بھی 3 بجے تک بیٹھے رہے، صبح 3 بجے تک رات بھی ماشاءاللہ پروگرام جاری اور ساری رہے، اج بھی میرا خیال کہندا ہے 3 تے وج ہی جانے نے۔ ہاں بیٹھے رہو گے کہ ویسے جانا جے ویخ لیا جے، ہاں لمحہ ٹائم ہی دے چلیا۔ یہ مرکز اور لاریٹ ہے جتھے فجر دی اذان ہوئی، بھائی کفایت اللہ دے مرکز دے اندر پروگرام ہویا ہے اگلے دن 18 مارچ نو، فجر دی اذان میں دعا کرائیے تے ادو ہوئی، ساری رات ہی ماشاءاللہ اتھے پروگرام اس طرح جاری رہا ہے۔ اللہ تعالیٰ یہ بھئی دین دے پروگرام آج بھی کل بھی پرسوں بھی روزانہ ہی ماشاءاللہ تحصیل پسرور دے اندر جس طرح مساجد دا جال ویچ گیا ہے نا، اس طرح روزانہ پروگرام دا جال بھی ویچ گیا۔ تو یہ ساریاں محنتاں مفتی صاحب دیاں نے اور دیگر رفقاء دیاں نے، اللہ تعالیٰ سب دیاں محنتاں نو اپنی بارگاہ قبول فرمائے۔ اچھی کہہ دیو مولانا شاہد باجوہ صاحب، تو ہی بھی بڑے پار نہ بیٹھے ہو، تھوڑے جگہ ہو گئے مولانا بشیر شاکر صاحب اس طرح ہی ماشاءاللہ تیار بیٹھے نے جو میں نہ میرے تو بات تقریر ہے نہ کرنی تے پتہ بھی کو نہیں۔ تو میں بات کر رہے ہیں قرآن، ہاں جی ٹھیک ہے
اچھا 19 بھائی ٹھیک اتنے بھائی ناصر مدنی صاحب ہی ہوتے ہیں ٹھیک ہے انشاءاللہ توجہ تو میں قرآن پاک دی جس آیت مقدسہ نو پڑھے ہے عموماً ساڈے تے الزام عائد کیتا جاندہ ہے کہ اہل حدیث ولیاں دے گستاخ نے ولیاں نو نہیں ماندے بزرگاں نو نہیں ماندے پیراں نو نہیں ماندے ہن جیڑا پیر بھی بندے قتل کرے انہوں تے ہی منو رہے بول دے نہیں مثلا جنہیں قتل ہونا ہے وہ پیر نو من لے بھئی جنہ قتل ہونا ہے وہ پیر نو مننے ہی کدوں کہنے نہ مننے ساڈا جے قتل ہونا باہر مرن دا کوئی پروگرام پھر وہ ایڈا جاہل پیر ہے انہیں عدالت چے گل کہی ہے جڑے بندے میں مارے نے میں انہوں نے زندہ بھی کر سکنا دیکھو نا کتنی بڑا جھوٹ ہے اور سوشل میڈیا دے ہوتے یہ بات آئی سی بھی جنہ قتل ہونا ہے وہ ایویں دے پیر ہی پڑھو تے جنہ جے جین دا پروگرام ہے تے جنت جان دا پروگرام ہے کائنات دے سارے دامن چھڑ کے مصطفیٰ دا دامن پھڑ لے ایک کوئی پیر تینوں رب نے دے چھڑیا جڑا پوری کائنات دے پیران دا پیر ہے پوری کائنات دے پیران دا پیر ہے اور وہ پیر ایسا ہے جدا اگے پیر ہی کو نہیں وہ پیر ایسا ہے جدا اگے دنیا چ ہر پیر دا پیر موجود ہے پر جیڑا پیر میں تینوں دسنا چاہنا یا تینوں منوانا چاہنا جدا دامن پھڑانا چاہنا پوری کائنات دے پیران دا دامن چھڑانا چاہنا تے مکی مدنی دے پیر دا دامن پھڑوانا چاہنا کائنات دے جہنم دے راواں تو لانا چاہنا جنت دے راہ تے پانا چاہنا او دے ہاتھ چو حوض کوثر دا پانی پلانا چاہنا اور جنت دے بویاں تے فرشتیاں دا سلام تینوں کروانا چاہنا آئیے ذرا غور کیجئے میں اس واسطے مضمون رکھے ہے کہ اس وقت عام پاکستان دے اندر موجودہ حالات دے پیش نظر عموماً بات میڈیا دے ہوتے فلانا پیر جی اصلی ہے جدو پھڑکت ہے وہ نکلی ہے یہ دی سمجھ نہیں میں آ رہی کہ پہلے وہ اصلی ہے جدو پھڑیا جاندہ ہے پھر جیلی ہے جیلی بعد نکلتا ہے پہلو اصلی رہتا ہے میں کہا جیلی بھی چھڑ فراڈیے بھی چھڑ سارے چھڑ ایک کوئی پیر نو مان لے جدا دکھ تیرے سینے دے اندر ہے ذرا غور کیجئے میرے الفاظ سے آج دے پیر تے قتل کر رہے نے مریدانو تے میں اس پیر نو منوانا چاہنا وا کنڈا امتی نو چوب دے تے دکھ محمد دے سینے جو ہوندہ ہے صلی اللہ علیہ وسلم تے جدوں پھر جیلی ولی مننا گے جیلی بزرگ مننا گے تے پھر اتھے ہی صاحب ہوئے گا اہل حدیث ولیاں نو بھی مند ہے اسی آنیا جدی رجسٹریشن رب دا قرآن کرے محمد دی زبان کرے اس ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرمے اس ولی دی جتی میرے سر دی پاک گے آئیے کون کہیں دے کہ اہل حدیث ولیاں دے گستاخ نے کوئی بات الزام لگا رہے اہل حدیث نبی دے معاذ اللہ گستاخ نے نبی دا ادب وڈے بھائی جنہ کر دینے میں کہا ساڑا موقف ساڑا منہج ساڑی دعوت ساڑا اعلان ساڑا پیغام سنیے اسی آنیا آقا جنس دے اعتبار نہ بشر نے اور عظمت فضیلت اور مرتبت دے اعتبار نہ سید البشر نے کائنات دے اندر اتنی عظمت دا مالک نہ کسے ماں نے جمنے نہ جمعے نہ قیامت تک جن سکتی ہے اتنا حسین نہ کسے ماں دی کوکھ نے جنے نہ کائنات دی کوئی آنکھ ویک سکتی ہے لوگوں اتنا باشرم با حیا اتنا حیا اماں جی عائشہ فرماندیاں نے عرب دیاں قواریاں عورتاں دے اندر بھی نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم سنیے توجہ دے نال میں جڑی بات دسنا چاہنا کہ اہل حدیث ولی نو بھی مند ہے تے ولی دی کرامت نو بھی مند ہے
کون کہندا ہے؟ پر سنیے اج ولی دی شان اور پہچان کی ہے، کیڑے ولی نے جنہاں نو قرآن ولی کہندا ہے تے صاحب قرآن ولی کہندا ہے تے رحمان ولی کہندا ہے۔ ذرا توجہ میرے ور رکھنا ہے، سون تے اونگن دی کوشش نہیں کرنی، جاگ دئی ہو نا ماشاءاللہ۔ ولی دا معنی ہوندا ہے دوست۔ ولی دا ایک معنی ہے کہ جنہوں اللہ دا قرب مل جائے وہ اللہ دا ولی ہے، تو ایک ولی دا معنی کی ہے دوست۔ دو معنی نے، توجہ ادھر میرے وال۔ قرب دے ہن بڑے بڑے ذرائع ساڈے پاکستان چ موجود نے۔ کوئی آندا ہے فلاں قبر تے مجاور بن کے بوو اللہ دے قرب مل جائے گا، فلاں قبر تے دودھ دی سبیل لاؤ، بکرے دیو، چھترے دیو، اچھاڑے پاؤ، دیویاں چ تیل پاؤ، فلاں پیر دی بیعت کرو، فلانی قبر تے چلا کٹو، فلاں قبر دے اتے مجاور بن کے بوو، فلانے پیر دی بیعت کرو، اللہ دا قرب مل جائے گا۔ سب قرب دے اسباب نے، لیکن قرآن نے قرب دا سبب ایک کوئی بیان کیتا ہے، وہ کیے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اے میرے محبوب پیغمبر اپنی زبان نبوت چو اعلان کر دیو، قل کہہ دیو اگر تسی چاہندے ہو اللہ دا قرب مل جائے، اگر تسی چاہندے ہو جنت دا دخول مل جائے، اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت دی کامیابی مل جائے، اگر تسی چاہندے ہو جنت دی چابی مل جائے، اگر تسی چاہندے ہو حوض کوثر دا جام مل جائے، اگر تسی چاہندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے، پھر او دی شرط کیے فَاتَّبِعُونِی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ فرمایا تسی میرے نبی دی اتباع کر لو، جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ، جو نبی نے دتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو۔ جدو نبی دی گل من کے میرے دروازے تے آ جاؤ گے، جدو نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آ جاؤ گے، اللہ فرماندے نے یحببکم اللہ، میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا، میں رب تھانوں اپنا پیارا بنا لواں گا۔ اگے کیے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تھوڑی زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا۔ غفر کنوں آندے نے؟ غین فارا غفر، اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدی اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جائے۔ اللہ آندے نے جدو نبی دے آنکھیں لگ کے پیغمبر دا کہنا من کے نبی دی اتباع کر کے پیغمبر دی اطاعت کر کے پیغمبر علیہ السلام دی احادیث نو من کے میرے دروازے تے آ جائیں گا، تے میں رب تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ جنہ قرآن تو مٹھے اینا شاید دا ڈرام بھی مٹھا نہیں، تے جس نبی تے اللہ چٹھی اتاری ہے دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما۔ میرا اج موڑ بندہ پیا تھانوں زیادہ قرآن سناواں، سنن تے دل کردہ جے کوئی نہ بولو۔ ہن پہلی ولی دی نشانی کی ہے کہ ولی جیڑا ہے وہ قرآن و سنت دا پابند ہوندا ہے، تے پیغمبر دی حدیث تے اور قرآن تے کار بند ہوندا ہے۔ جیڑا نبی دی سنت دا پابند نہیں او رب دا ولی ہو سکدا؟ بولیے
نبی علیہ السلام دی سیرت دا پابند نہیں. پیغمبر دی سیرت کیا ہے؟ نبی نے پوری زندگی کسی غیر محرم عورت نہ ہاتھ نہیں ملایا. ملایا تے پیش کیجئے. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک بی بی آؤندی ہے اسلام قبول کرنے واسطے تے انہیں نا پردے دے تھلیوں دی ہاتھ اگے کیتا ہے کہ انہیں مانا اسی کہ بیعت کرنی ہے تے پیغمبر دے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے کرنی. انہوں ہی بیعت آؤندے نے. انہیں پردے دے تھلیوں دی ہاتھ اگے کیتا ہے. ادھر میرے والے ویکھو اے انگلاں اگے گئیاں نے صرف پردے تو اے انگلاں ہی. جگاں دے پیر نے ویکھے ہے تے اپنی آنکھاں نو بند کر لے ہے تے اس عورت نو نہیں کیا کہ تو ہاتھ پیچھے کر لے. اماں جی عائشہ نو آقا فرماندے نے عائشہ اس عورت نو کہہ ہاتھ پیچھے کر لے, محمد کسے غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہتا. جیڑا کائنات دا پیر بزرگ ولی ہے اگر وہ کسی عورت نہ مسافہ کردہ ہے, کسی عورت نہ بدکاری کردہ ہے, کسی عورت دے جسم نو چھوندہ ہے, او دا پیغمبر دی شریعت نہ کوئی تعلق نہیں. سنیے میرا پیغمبر اتنا با شرم با حیا ہے. اے اماں جی عائشہ فرماندیاں نے عرب دیاں کنواریاں عورتاں دے اندر بھی اینا حیا نہیں سی جنہ اللہ نے حیا میرے محمد نو عطا کر دیتے. ایک عورت آئی آن کے اندھی اللہ رسول میرا خامد بیمار ہے تو انہوں دم دے کر دے. آپ نے فرمایا ٹھیک ہے. اللہ رسول میں چلو میرے نال چلو نا, میں تھانوں نال لے کے جانا ہے. آقا فرمان لگے نہیں تو چل میں بی بی آ جانا. نہیں اللہ رسول میں تھانوں نال ہی لے کے جانا ہے. آپ نے فرمایا نہیں تو بی بی گھر جا میں آ جانا. نہیں اللہ رسول میں ارادہ کر کے آئی ہوں کہ اللہ دے رسول نو نال لے کے آنا. تے آقا فرماندے نے بی بی ایک گل دا پتہ لگا ہے کیڑی گل؟ اے تیرے خاوند دیاں اکھاں چ چٹا اتر آیا ہے. انہیں کہا نہیں میں تو چنگا بھلا چھڈ کے آئی. اللہ رسول آندے نے پتہ کر او دیاں اکھاں چٹا اتر آیا. وہ بی بی نو اپنی پی گئی, وہ جلدی نہ دوڑی اپنے گھر آئی, خاوند دیاں اکھاں کھول کھول کے کدی تاں کدی ٹھاں ویندی ہے. آندی چٹا دے کوئی نہیں تے اللہ دے رسول نے انہیں چیر چ اللہ دے رسول نے آ دروازہ کھڑکایا. دروازہ کھول کے آندھی اللہ جی اللہ دے رسول تسی کیا چٹا اتریا؟ چٹا دے کوئی نہیں اتریا. فرمایا کائنات دی کوئی ایسی آنکھ ہے جدے چٹا نہیں؟ تو پھر اللہ رسول جے چٹا ہے تو منو کیوں گل؟ فرمایا بی بی تو آؤندی نہیں سیں تے محمد غیر محرم عورت نہ بازار چ چلنا پسند نہیں کرتا. سنیے میں کسی غیر محرم عورت دے برابر تے بازار چ چلنا یہ محمد دی سیرت دے خلاف ہے. میں تینوں بھیجیا اس واسطے سی, میں تینوں کہہ رہا سا تو گھر چل میں آ جانا, لیکن تو کیا میں تھانوں نال لے کے جانا ہے. کائنات دے پیرو اور دنیا دے بزرگوں سنیے پیغمبر دی سیرت کیا ہے. میرے نبی نے پوری زندگی کسی عورت وال نگاہ اٹھا کے ویکھیا نہیں. آج جو درباراں تے ہو رہے ہیں, مزاراں تے ہو رہے ہیں, وہ تیرے سامنے سوشل میڈیا تے موجود ہے. کوئی پیر بیبیاں دے کپڑے سارے بدن تو لوا کے دم کر رہے ہیں, یہ شریعت ہے. کوئی عورت کسی عورت نو اپنی بغل چ لے کے دم کر رہے ہیں. قصور دا ایک پیر پھڑیا گیا, بعد چو جیلی نکلے ہے. انہوں کیا قصور دے ڈی پی او نے بھی تینوں کلمہ ہوندہ ہے؟ آندھا کلمہ کی ہوندہ ہے؟ انہوں پہلا کلمہ نہیں ہوندہ, نماز تے دور دی گل. اور لوکاں نے انہوں اپنا پیر بنے. وہ بی بی نو بغل چلن لیندہ, بندے نو پچھو تہون چ دیندہ بھی چل تو اگے. میں انہاں بزرگاں نو ولی نہیں ماندا. ولایت کیا ہے؟ اور لوگوں ولی جڑا ہے نا وہ لوکاں دیاں عزتاں دا رکھوالا ہوندہ ہے. زانی بدکار شرابی ولی نہیں ہو سکتا. مومن اللہ دا ولی ہے تے اللہ مومنہ دا ولی ہے. گل دی سمجھ آ رہی؟ مومن توجہ ہے جے کوئی نہ, اللہ دا ولی ہے تے مومن اللہ دا ولی ہے, اللہ مومنین دا کتے لکھیا ہے؟
فرمایا واللہ ولی المؤمنین، واللہ ولی المؤمنین، اللہ ولی کنہ دا مومنین دا، اللہ ولی ہے مومنین دا تے مومنین ولی نے، بولو مشرک اللہ دا ولی نہیں تے اللہ مشرکین دا ولی نہیں۔ ذرا صحیح طرح تسلہ نہ مسئلہ سمجھ لو، اللہ قرآن سن لو، اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ ترجمہ سن لو، اللہ ولی الذین آمنوا، اللہ ولی کنہ دا ایمان والے دا، اللہ ولی اللہ دوست ایمان والے دا، اولیاء الرحمن دی نشانی کی ہے، یخرجونہم من الظلمات الی النور، یخرجوہم من الظلمات الی النور، ظلمات جمع تے نور واحد ہے، نیرے کئی نے، بدعات دا ہنیرہ ہے، خرافات دا ہنیرہ ہے، قبرانو پوجن دا ہنیرہ ہے، قبرانو غسل دین دا ہنیرہ ہے، قبران دے طواف دا ہنیرہ ہے، میرے بھائی کتے شرک دا ہنیرہ ہے، کائنات دے اندر کتے خرافات دا ہنیرہ ہے، دنیا دے اندر قرآن دی دعوت نو چھڑن دا ہنیرہ ہے۔ سنو ظلمات بڑے نے، نور کلہ یہ نور ایک کی ہے، رب دا قرآن ہے یا محمد دا فرمان ہے؟ تے جڑے اولیاء الرحمن نے وہ لوکاں نو شرک و بدعات دے ہنیریاں چو کٹ کے توحید و سنت دی روشنی والے ہوندے نے۔ دوسرا والذین کفروا اولیاؤہم الطاغوت، جڑے اولیاء الشیطان نے، یخرجونہم من النور الی الظلمات، وہ توحید و سنت دی روشنی چو کٹ کے شرک و بدعات دے ہنیریاں چلے ہوندے نے۔ اولئک اصحاب النار، اے لوگ نے جہنمی، ہم فیہا خالدون، ہمیشہ ہمیشہ جہنم چ رہن دے۔ آؤ اولیاء الرحمن دی پہچان ہور کر لو۔ پارا نکل آیا 9واں، سورت دا نام ہے سورت انفال۔ اللہ فرماتے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا، زادتہم ایمانا وعلا ربہم یتوکلون، الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون، اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم۔ پھر کہہ دیو سبحان۔
فرمایا کون نے ولی کون نے اولیاء الرحمن پہلی صفت ولی مومن ہوندا مومن کون نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم جدو اونا دے کول اللہ دا ذکر کیتا جاندا ہے اللہ دی تنہائی تے یکتائی دا ذکر ہوندا ہے اللہ دی توحید دا ذکر ہوندا ہے جدو اونا دے کول اللہ دا قرآن پڑھیا جاندا ہے اللہ دا ذکر ہوندا ہے واجلت قلوبہم اونا دے دل دہل جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا تے جڑے اللہ دے ولی نے اونا دا ایمان جڑا تپلے سرنگیاں تے نہیں وجدا اونا دا عرصہ تے میلیاں تے جا کے نہیں وجدا اونا دا قوالیاں تے موسیقیاں تے ایمان نہیں وجدا بلکہ اونا دا ایمان کیویں وجدا ہے جدو اونا نو قرآن پڑھ کے سنایا جاندا ہے زادتہم ایمانا اولیاء الرحمن دا ایمان ود ہے قرآن سن کے او بولو سرنگیاں تے تپلیاں تے واجیاں تے گاجیاں تے عرصاں تے میلیاں تے قوالیاں دے اتے او ہو دیاں جلیاں نہیں پاندے بلکہ قرآن تے انہاں دا ایمان ود ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ کہ جیڑے میرے یار نے مومن نے جیڑے انہاں دی نشانی بھی ہے وہ توکل کر دینے تے اللہ تے کر دینے الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون جڑے ولی نے وہ نماز بھی پڑھ دینے بے نماز اللہ دا ولی نہیں تے لوگوں منگن تے پینن والا رب دا ولی نہیں اولئک هم المؤمنون حقا اے نہیں سچے مومن سچے ولی نے لہم درجات عند ربہم ومغفرت ورزق کریم سمجھے آؤ قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ ان اللہ عزیز حکیم قرآن کتھوں کتھوں پڑھا بازبان حافظ عبداللہ شیخو پوری فرمایا والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض بعض مومن تے مومنات اللہ دے یار نے انہاں دی نشانی کی ہے یامرون بالمعروف وینہون عن المنکر ولی کسے نو گناہ دی دعوت دیندے ہی نہیں ولی لوکاں نو برائی وال بلاندے ہی نہیں ولی لوکاں نو بزنات بدکاری دے اڈیاں تے لے جاندے ہی نہیں ولی نیکی دی دعوت دیندہ ہے برائی تو منع کردہ ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ تے ولی نمازاں بھی پڑھ دینے وَيُؤْتُونَ الزَّكَاةَ تے زکاتاں بھی دیندے وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ اللہ تے او دے رسول دی اطاعت بھی
کرتے ہیں اللہ فرماندے نے اولئک سیرحمہم اللہ اللہ آندے نے اینا میں اپنے یارانو اپنی رحمت دی چادر چ لپیٹ لے آئے اجے بھی سمجھ نہیں آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیا قرآن سنن تے دل کردا جے کوئی نہیں اللہ فرماندے نے کل تے اج دیاں کسراں ساریاں نکل جان گی اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون اولیاء الرحمن دی پہچان سنیے تے شان سنیے رب دے ولیاں دی یہ نشانی ہے نمازاں چ خشوع خضوع کرن والے مولانا عبداللہ غزنوی رحمت اللہ علیہ ایک دفعہ نماز پڑھا رہے نے بارش انی مسلادار آئی انی تیز آئی پیچھو مقتدی سارے نس گئے نماز توڑ کے لیکن عبداللہ غزنوی کھڑا ہے نماز پوری ہوئی تے کہن لگے پیدا کرنے والی ذات دی قسمیں مینوں پتہ ہی نہیں بارش ہون رہی ہے خشوع خضوع ہوئے نماز چیویں دا ہوئے ساڑیاں نمازاں خشوع خضوع تو خالی نے لیکن اللہ دے ولی نماز پڑھ دینے تے اونا دیاں نمازاں خشوع خضوع تو خالی نہیں ہوندیاں ایک وقت دا بادشاہ دنیا تو مرے ہے مرن لگیا انہیں کیا میرا جنازہ ہو بندہ پڑھائے جدے چار خوبیاں مولانا بے فضل اولانا بڑے بڑے نہ چون خوبیاں تو خالی نے وقت دا بادشاہ مرے ہے انہیں کیا میرا جنازہ ہو پڑھائے جدے چار خوبیاں پہلی کی ہے او دی تہجد قضا نہ ہوئی ہوئے دوجی خوبی او دی تکبیر اولا نہ رہی ہوئے تیسری خوبی او دیاں اثر دیاں سنتا نہ رہیاں ہو چوتھی خوبی انہیں اپنی زندگی کسے غیر محرم عورت وال ویکھیا نہ ہوئے جدوں دنیا تو فوت ہویا ہے اللہ دا یار بڑے بڑے نامور علماء دنگ رہ گئے پتے پانی ہو گئے تو اگے کون آیا ہے شمش الدین التمس جڑا وقت دا بادشاہ سی وقت دا حکمران سی وہ جنازہ پڑھان واسطے اگے آیا ہے بڑے بڑے نامور علماء بڑے بڑے بہت بڑے خطیب ادباء لینا چ لگے نے کسے دی جرت نہیں لیکن اگے کون آیا شمش الدین التمس وقت دا حکمران سی تے چار پائی دے کول آ کے کھلو کے رون لگ پیا تے کہن لگا میرا تو یار تے بڑا سیں تے جان لگیا میرے کانچی کہہ جانا سی پر منو بدنام تے نہیں سی کر کے جانا لوگو
ہاں جی پردہ ہی اتار دیتا ہے، لوگاں نو دس گئے ہیں. اور لوگوں ایسے ایسے لوگ بھی گزرے نے. ایک تابعی گزرے نے ربیعہ بن یزید رحمت اللہ علیہ، کبائر تابعیاں دے وچوں سن. انہاں دی ولایت دی گل دساں حیران ہو جاؤ. ربیعہ بن یزید کہندے نے 40 سال دے عرصے کدی ایسا نہیں ہویا کہ اذان مسجد جو ہوئی ہوئے تے ربیعہ مسجد دے وچ نہ ہوئے. 40 سال دے عرصے دے اندر میری تکبیر اولا نہیں رہی. ایسے ایسے لوگ بھی گزرے. ولیاں دی نشانی ہے. ساڑیاں تے 2 رہ گئیاں جماعتوں کو 3 کٹھیاں کر کے پڑھ لیاں. ایناں نو کہندے نے الذین ہم فی صلاتہم خاشعون والذین ہم عن اللغو مورزون. لغویات تو لچر گلاں تو پرہیز کر دینے. اے نہیں ولیاں دی پہچان تے شان. ایویں دے ولیاں دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے، انہاں دی جتی میرے سر دی پگ ہے. والذین ہم للزکاۃ فاعلون. جڑے اللہ دے ولی تے یار نے او ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں نہیں کر دے. او دکان تے جا کے چوانی ٹھیانی منگ دے نہیں، او اللہ دے راج دین دے نے. میرے پیغمبر نے پوری زندگی جدوں بھی چندہ منگے ہے. ایک ولی ہے جدا نام ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ. ادو ہی عثمان دا پہلا نمبر سامنے آیا ہے. میرے عثمان نے ایک دن بھی میرے پیغمبر نو نہیں با موڑیا کہ آقا نے آج چندہ منگیا ہوئے تے عثمان نے دتا نہ ہوئے. میں تے پڑھیا جگاں دے پیر نے ایک دفعہ منبر تے کھڑے ہو گئے 8 دفعہ میرے عثمان نو جنتی آکھے. ایسا بھی وقت آیا ہے کہ 900 اونٹ کٹھا ہی لے آکے دیتا ہے، 100 گھوڑا دیتا ہے، 60 ذرا غور کرنا 60 گھوڑے دیتے نے، 900 اونٹ دیتا ہے، 10,000 دینار دیتا ہے. دینار ہو تو سونے دا سی تے دا وزن کنا بنتا ہے 5.5 کلو سونا. میں ایک دن نا اپنے علم دے مطابق حضرت عثمان دا جڑا مال میرے علم چاہیا ہے مسجد دے واسطے 25,000 درہم دیتا، 35,000 دا کنواں خریدیا. سارا ٹوٹل کیتا ہے تے کم از کم 36 کروڑ 56 لاکھ 50,000 روپیہ بنے ہے کلے حضرت عثمان دا. تے ولایت دی کرامت سن لے، یہ بھی سن لو. حضرت عثمان نے جڑا کنواں خریدیا نا 35,000 درہم دا، او دے دوالے کھجوراں لائیاں، وادیاں 1500 باغ بن گیا. آج بھی مدینے دے اندر حضرت عثمان دا کرنٹ اکاؤنٹ کھلا ہے. انہاں کھجوراں دا دیکھ بھال کیتی آلے سعود نے، پھل ویکھدا رہا، آمدن آوندی رہی، پیسے آوندے رہے. اس انہاں پیسیاں دا آلے سعود نے ایک ہاتھا خریدیا مسجد نبوی دے سجے کھبے. او دے ایک بلڈنگ تعمیر کیتی جدا نام ہے فندق عثمان. اس بلڈنگ دی سالانہ آمدن ہے 50 ملین ریال. 50 بولو 50 ملین ریال اس بلڈنگ دی سالانہ آمدن ہے. وہ دے وچوں 25 ملین ریال آج بھی مدینے دے غرابات تقسیم ہو رہے نے. 25 ملین ریال آج بھی عثمان دے اکاؤنٹ جمع ہو رہے. رب نے دسیا کی ہے جڑا میرے راج دیندا ہے وہ دے اکاؤنٹ میں قیامت تک ہی کھول چھڑنا. ہن تھانوں بندہ کہے بھئی تسی پیسے دیو
تو تھی تے آندے ہو بھی جیباں دے ہاتھ بننے جائز نے آہاں کیا سینے دے بنو تھی جیباں دے بن چھڑ دے بول دے نہیں میں چندہ نہیں کٹھا کرنا میں ویسے گل کر رہا ساڑی ولایت دا معیار تے ہوئے نا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا آج بھی کاؤنڈ کھلا ہے مدینے دے اندر تے قیامت تک کھلا ہی رہنا جائے قیامت تک کھلا ہی رہنا ہے ایک اور ولی دی گل سناواں حضرت انس رضی اللہ تعالی عنہ بیٹھے نے اماں جی عائشہ صدیقہ دے کول تے اچانک مدینے دے کچے مکان تے دیواراں کمبن لگ پیندیاں نے اماں جی فرماندیاں نے فرمایا کون آیا انس فرمایا ماں جی زلزلہ تے نہیں آیا لیکن حضرت عبد الرحمن بن عوف دے 700 اونٹ آیا اللہ اکبر شام دی منڈی دے وچوں ایک اونٹ دے اتے 5 من وزن لدیا تے او اونٹ مدینے دے اندر داخل ہوئے نے اونا اونٹاں تے وزن ہی نے کہ کچے مکان تے کنداں کمن لگ پے نے اماں جی عائشہ فرما دیا نے انس او عبد الرحمن کہ جدے متعلق جگاں دے پیر نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چم اڈاری ماردہ ہویا داخل ہو جائے گا حضرت انس اٹھے نے تے سدھی جا کے حدیث عبد الرحمن بن عوف نو سنان دے نے میرے عبد الرحمن پجے پجے ہوں دے نے ماں جی عائشہ دے کول اماں جی اے حدیث تساں بیان کی تھی فرمایا ہاں میں جگاں دے پیر کو عبد الرحمن اپنے کنہ نہ سنی سی حضرت عبد الرحمن انہیں راضی ہوئے وہ 700 اونٹ بما پلانے بما سامان بما اونٹ مدینے دے 4 دروازیاں تے کھلار کے سارے دے سارے اللہ دے راج تقسیم کر دیتے والذین ہم للزکاۃ اینی ولی ہون گال چٹال نے پیراں چ کنگرو نے ایویں ہی ہے ہتھاں چ گجرے نے کناں چ والیاں نے نک چ کوکا ہے لکو لالے ادھا ولی پورا لالے پورا ہی ولی وابی ننگے سر نماز پڑھے فتوے لاندا ہے دی تے نماز ہوئی کوئی نہیں اور میں کیا پورا لائی پھردا اینو ولی ماننا میری ننگے سر نماز بھی وارا نہیں کھاندی بول دے نہیں اینو ولی آندے نے ٹل کھڑکاندا جا رہا ہے لوکاں دیاں مجھاں دے کلے پٹاندا جا رہا ہے لوکاں دے بال ڈراندا جا رہا ہے ولی ہے کہ ٹہرا چھٹیا ہے بول دے نہیں اینو ولی آندے نے میں نہیں اینو ولی مندا والذین هم لفروجہم حافظون فرمایا جڑے اپنے جسماں دی حفاظت کرن والے اللہ دے ولی نے اور بولو زانی رب دا ولی ہو سکتا ہے اور بولو دے صحیح ایتھوں ملنگنی کڈی اگلے دربار تے ویچ چھڑی تو آندہ ہے بھی کرامت یہ ہے بول دے نہیں یہ بھی کرامت ویکھ لے ولیاں دا ٹبر یمن چ پہنچیا ہے حضرت علی دی قیادت دے اندر انہاں اتھوں ایک بی بی گرفتار کر کے آندی جدا نام ہے صفاہا حاتم تائی دی بیٹی ہے تے ادی دی بہن ہے تے صفاہا اتنی خوبصورت ہے یہ تے چہرے تے نگاہ نہیں ٹک دی تے دن رات سفر کر کے پہنچے مدینے دے اندر جدو مدینے چاہے نا تے اے آئی پیغمبر دے سامنے تے اے دا سر ننگا سی تے جگاں دے پیر دے سامنے آؤں دیئے تے میرے پیر نے اے دے سر تے کمبل پاک مزمل چادر رکھ دیتی ہے ہائے اور پیر ہوئے تے ایویں دا ہوئے تو تے لوکاں دیا سراں تے لیاں بھی کھچ لینا ظالمہ اپنیاں عزتاں دیاں لیلامیاں کرنے والوں عزتانو لٹانے والوں میں مظفر گڑھ تو اگے جلسے دے گیا اتھے دربار ہے بڑا وڈا کہنے لگے جی اے دربار ایسا ہے اتھے لے آگے نا لوگ اپنیاں بیٹیاں چھڑ جاندے نے بیویاں چھڑ جاندے نے جنہاں دے کار اولاد نہیں ہوتی تو 7-7 8-8 دن اتھے ہی رہی دیاں عزت دا جنازہ نہیں نکل گیا
اللہ اللہ صحابہ نے سونیا تھوڑی مزمل پاک چادر پا کے تے یہودن دے سر تے دے چھڑی جے آقا فرماندے نے بیٹی یہودی دی ہوئے عیسائی دی ہوئے مسلمان دی ہوئے عزتاں ساریاں دیاں بولو سانجیاں ہی ہوندیاں نے بیٹی کسے دی بھی ہوئے عزتاں ساریاں دیاں سانجیاں نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے ایسرا اینو ایک خیمہ لو آگے مسجد نبوی دی اندر قید کر دیتا ہے تے مسجد نبوی دا ماحول ویندی ہے ماحول کی ہے بلال دی اذان سن دی ہے تے نبی دے زبان چو رب دا قرآن سن دی ہے صحابہ دی نماز ویندی ہے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے اینی ولی ایک اور کرامت سن لے جدو مکہ فتح ہویا نا تے صحابہ حرم دے اندر عبادت کر رہے نے تے ابو سفیان دی بیوی ہے ہندہ ابو سفیان نے نو کیا ہندہ کلمہ پڑھ لے انہیں وٹ کے چپیڑ ماری ابو سفیان دے منہ بڑی سخت دل سی ساری عمر مخالفت گزار چھڑیا ہونا نا کلمہ پڑھ لے ابو سفیان بڑا پریشان ہوا بڑا نامور چودھری سی کلمہ نہیں پڑھ دی ابو سفیان فجر دے ٹائم نماز پڑھ کے تے جدو گھر آوندا ہے تے اجے دروازہ کھولیا نہیں تے ہندہ اندر کلمہ پڑھن رہی ہندہ کی بن گیا ہے کی گل ہوئی ہے ہندہ کو روئی جاندی ہے ہندہ کون ہے جنہیں حضرت امیر حمزہ دا کلیجہ چبایا سی لیکن ہن کلمہ کیوں پڑھنی ہے آندھی ہے وے ابو سفیان کچھ نہ پوچھ جیڑا منظر میریاں اکھاں نے اج ویکھیا ہے او دا تینوں پتہ ہی نہیں اے کی منظر ویکھیا ہے آندھی ہے میں پچھلی رات دا ٹائم سی تو تے کرو چلا گیا سیں تے میں آکھیا نبی دے صحابہ مکہ فتح ہویا ہے او دی خوشی دے اندر شراباں پیندے ہونگے ناچ کر دے ہونگے کنجریاں نچ دیاں ہونگیاں جدو میں حرم دے قریب پہنچیاں تے میری تے جیڑی خواہشات سنو دے متضاد ہر چیز نکلی ہے میں وینی کیاں پیغمبر دے یاراں نے کعبۃ اللہ نو کہہ رہا ہے کوئی شکرانے دے نفل پہ پڑھ دا ہے کوئی رکوع چ ڈگا تے کوئی سجدے چ ڈگا تے اللہ دے اگے شکرانے دے نفل پڑھ کے رو رہے نے وے ابو سفیان میں نبی دے یاراں دی نماز ویکھ کے کلمہ پڑھن تے مجبور ہو گئی اینی ولی تے ولیاں دی کرامت میں کلمہ پڑھن تے مجبور اے بھی مسجد نبوی دے اندر قید کیتی جاندی ہے پیغمبر دے یاراں دے رکوع ویکھ دی ہے نبی دے یاراں دا قیام ویکھ دی ہے میرے پیغمبر دی زبان چو قرآن سن دی ہے تے میرے بلال دی اذان سن دی ہے جان دیو بلال دی اذان قیامت دا دن ہوئے گا بلال جس اٹھنی تے بہ کے جان گے میدان محشر دے اندر او قدم بھی سونے دے ہون گے مہار کستوری دی ہوئے گی تے پچھے بھانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں بلال لگے انہاں دی قیادت کردہ ہوئے گا تے جدو میدان محشر چ بلال پہنچے گا اللہ کہن گے نبی دیا بھانگیا آج میرے عرش تے پائے نہ کھلو جا منو آج جو اذان سنا دے جھیڑی اذان مدینے چ کہیں دارے ہیں میں قربان جاواں میدان محشر ہوئے گا تے اذان بلال دی ہوئے گی ایتھے بھی ویکھ لے ایک کلمہ پڑھ کے مسلمان ہو گئی ہے تے آندھی ہے صفحہ سونیا میرے پائی نے جا کے جنگلاں دے اندر ڈیرے لالے نے شام دے جنگلاں چ سونیا منو تسی اجازت دیو نا کوئی قافلہ ادھروں ہوندا تے میں او دے نال جا میں آقا فرماندے نے ادھروں قافلہ آئے گا او دے نا بھیج دواں گے کرنا کی میں جا کے اپنے ویر نو جا کے سمجھاواں صفحان دیئے تو ایویں ہی لکدا تے چھپدا پھرنے کائنات دے سارے سکون اللہ نے محمد دیاں جتیاں چی رکھ چھڑے نے
آقا فرماندے نے ادھروں قافلہ آئے گا، نہیں نہیں اللہ دے رسول قافلے نہ میں نہیں جانا، یہ جڑے یاراں نے یمن چو آندا ہے یار شام چ بھی لے کے جان گے۔ خوبصورت نہیں ہے چہرے تے نگاہ نہیں ٹکدی، ایتھے بندے دے ایمان دا پتہ لگدا ہے۔ سمانے سفر تیار ہوئے ہے، ایک سواری اینو دے دیتی ہے، جنگلاں چو سفر طے کر دے شام دے جنگل دے قریب پہنچے نا تے ادھی دورو ویندا اے جڑی سواری تے سوار ہے اے میری ماں جمی پین صفا ہے۔ او پسرور والیو ویر آندا تے پین نو سواری تو تھلے لاندا اپنے سینے نہ لاندا آندا نہیں پینا گلے شکوے باچ کرانگے، پہلو مینوں ایک گل تے دس دینا، تو اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں، ایڈے ایڈے جوانانہ سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں دا کی حال ہے۔ او لوگو یہودی دی پین تے یہودی دی بیٹی کی آندی ہے، وے ویرا او عزتاں تے تیرے کر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں چو پا کے آئی ہیں۔ او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا تے آندی کی ہے، آندی ہے سن وے ویرا اے جڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے، پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے، بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبانو دے کے اڑنگے، ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پہ ننگے، تے گل سن لے سر بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے ہاتھ وچ پکڑے آسے، ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے، سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے لیراں، چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں، تے گل سن لے متھیاں وچ محراب نشانی، متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل، منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل، یہ لے گے سی مینوں لے آئے نی مینوں ایڈے نہیں بولے بالے، آنکھ چاہ اینا نہیں تکیا ایڈے نہیں کرما والے، وے ویرا تو کی اینا دیا صفتاں سن لے ویخ اینا دا چالا، ویکھن والی ایکو پیر اینا دا جدا نام محمد آلہ، والذین هم لفروجہم حافظون، اینی اولیاء الرحمن، اینی پیر، تو پیر انہاں نو ماننا ہے جنہ راواں تو ننگ جان قلعہ بھی خالی کلی بھی خالی، یہ کون نے امانتاں دے ادا کرنے والے نمازاں دی حفاظت کرنے والے، اجے بھی نہیں سمجھے تے میں قرآن پاک دا ایک اور مقام لگا سنان، پارا نکل آیا انیاں، اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا
وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا وَمَنْ تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا میرے جڑے بندے نے وہ چلدے نے زمین تے بڑی آہستگی دے نال وہ کسے نو دکھاندے نہیں کسے نو دکھاندے جی میں اونچی جگہ تو بندہ نیچے اتر دے نا میرے یار ایویں چل دے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا جاہلانہ او مخاطب نہیں ہوندے انہاں نہ کو جاہل مخاطب ہوئے تو کی آندے نے قَالُوا سَلَامًا ہن ساڈی بھی اسلام دعا ہے نا ہاریاں پگیاں والے اسلام دعا ہے وہ ایک آندا ہے مدینہ دوجاندا میٹھا اسلام دعا جے ایک آندا ہے علی دوجاندا جانے یا علی اور کچھ نہیں تے گڈ مارننگ یہ بھی اسلام دعائی ہے لیکن میرے یار قالوا سلاما اگے کیے والذین یبیتون لربہم سجدا وقیاما میرے یاراں دیاں راتاں کلپاں چ نہیں گزر دیاں ٹھیٹھراں چ نہیں گزر دیاں سیلمیاں چ نہیں گزر دیاں پنگا کوٹ کے نہیں گزر دیاں ہو دیاں جلیاں پا کے نہیں گزر دیاں قبراں تے توئے تخا کے نہیں گزر دیاں قوالیاں تے سرنگیاں چ نہیں گزر دیاں میرے یاراں دیاں راتاں کتھے گزر دیاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما اینا دیاں راتاں ننگ دیاں نے سجدے کر کر کے رکوع کر کر کے اینی ولی جنہ دی رجسٹریشن قرآن کر رہا رحمان کر رہا جدی رات پنگ کوٹ کے چرس پیندیاں ننگ جائے جدی رات موسیقی سن دیاں ننگ جائے جدی رات ہائے بدماشی تے عیاشی چ گزر جائے میں انہوں ولی نہیں مندہ کیونکہ رحمان ولی نہیں ہندہ
صاحب قرآن ولی نہیں آندا، اس واسطے میرا عقیدہ تے میرا مسلک بھی انہوں ولی نہیں مانتا۔ سن لے، والذین اذا انفقوا لم یسرفوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا۔ جڑے ولی نے خرچ کرن لگیاں کنجوسی نہیں کر دے، بخیلی نہیں کر دے، رب دے راج دیندے نے تے کھلا ہی دیندے نے، تے دیندے نے چنگا مال دیندے نے، گلیا نوٹ نہیں دیندے جڑا کتے نہیں لگدا مسیتے دے چلو۔ جیڑا چنگا مال ہے وہ دیندے نے اللہ دے راج۔ سبحان اللہ۔ جو پابند سوما صلاتاں دا ہووے، کر دیا ترجمہ بولو، جو پابند سوما صلاتاں دا ہووے، ادا کرنے والا زکاتاں دا ہووے، نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں چاک دائے، قرآن اس نو ولی آخ دائے۔ ولی او نہیں ہندا جو توں با وجاوے تے کنگ اتے جیڑا سسیر گاوے، مرزا تے صحباں جنوں حال پاوے، ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے، بہو بیٹی لوکاں دی جو تک دینے، ولی نہیں بدماش جگ دینے، ولی او نہیں ہندا جو پنگاں کٹاوے، نشا پی کے تور دیاں خبراں لے آوے، ککڑ بٹیرے تے کتے لڑاوے، ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے، شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا، رزق پاک اللہ ولی نو کھواندا۔ ولی ہندہ مخلوق وچ نیک بندہ، ولی داڑھی اتے پھراؤندہ نہیں رندہ۔ بول دے نہیں، آج کل دے ولیاں دیاں مچھاں بھی چٹم داڑھی بھی چٹم، یہ بھی لگتا ہے جب ولیاں بی بی جا رہی، شریفاں بی بی جا رہی، انہاں نو ولی مان لے۔ ہاں، ولی ہندہ مخلوق وچ نیک بندہ، ولی داڑھی اتے پھراؤندہ نہیں رندہ، ولی کولو ہندہ نہیں کوئی کم مندہ، ولی دن رات اندر عبادت لگاندہ، ولی ویکھیاں خدا یاد آندہ۔ اینے ولی، ولیاں دے ٹبر نہ تیری ملاقات کراواں، بولو، یہ اس دور دے 7-8 بھابی، آبا جی اس دور دے 7-8 وابی نے انہاں دا قصور کی ہے، انہاں دا جرم کی ہے، سن لو اس دور دے انہاں اللہ دی یکتائی تے تنہائی دا نعرہ مارے ہے، تے قرآن کی کہندہ پیا ام حسیبتا انا اصحاب الکاف والرقیم کانو من آیاتنا عجبا اذ اول فتیت الالکاف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وحیئ لنا من امرنا رشدا۔ انہاں کی کیا اللہ ایک کے جوانی دے عالم چ وقت دا بادشاہ سی دقیانوس، ہونے نہ دیا اشتہاری مجرم جویں لگے نہیں ہوندے فوٹو تھانے چاہے اشتہاری مجرم، یہ اعلان ہو گیا بھی یہ بھی اشتہاری مجرم نے، کا دے توحید دے،
جتھے ملن مار دیو. اے نہ سامنے ایک غار سی, کاف وہ دے وڑ گئے. جدو وڑے نا تو وقت دے بادشاہ نے دیوار مروا دیتی. کا دے واسطے؟ مفتی صاحب ادھر میرے حل ویکھو, فیس بک چھڑ دے, توجہ میرے حل کرو. اس طرح کر کے اگے دیوار مروا دیتی. جدو دیوار مروائی کا دے واسطے کہ این اندر مر جان گے بھکھے پیاسے. تے اللہ آندے نے تو دیوار مروائی ہے میرے یار مارن واسطے, تے میں دیوار مروائی ہے اپنے یار بچان واسطے. پتا جے نا جدا رب یار بن جائے انہوں پھر کائنات دے اندر دا جگ بھی یار ہی ہوندہ ہے. اور دلی دی مسجد دی نالی نا ایک ولی پہ صاف کرے بزرگ, تے کولوں دی ایک کنجری ننگی, تے امام سادی لکھ دے نے او دے کپڑیاں دے چھٹے پہ گئے. او دا یار کنجری دا پیچھے آ رہا سی. انہیں ویکھیا کنجری دے چھٹے پہ گئے نے, انہیں کنجری تو چڑھ کے بابے نو مارے ہیں. وہ اگے گیا تھوڑا جا انہوں ٹھڈا لگ گیا, ڈگا او دا بول پاٹ گیا. تے کنجریاں دے ایمان پھر تھوڑا پتا ہے میں دے ٹلے پوٹلے ہی ہوندے نے. وہ آن کے آندھی ہے بابا جی تو سا میرے یار نو مارے ہیں. بابا آندھا جا بی بی کام کر. کئی آندھے نا بابے ری لتا ہی پان دیندے نے, اے وہی ہے نا, اے بابے ری باواں ہی پان دیندے نے. میں بابے ایسے کام واسطے رکھے جے, لوکاں نو مارن واسطے, قتل کرن واسطے, لوکاں دیا لتاں باواں پنن واسطے, لتی پہن واسطے. اللہ اللہ. وہ آگے بی بی جا کام کر, ساڑھا کام نہیں ہے. اے نہیں نہیں تو سا میرے یار نو مارے ہے. تے بابا کی آندہ ہے سن پھر, نالی دے چھٹے تیرے کپڑیاں تے پہ گئے, تیرے یار نو گسا آیا, انہیں تیرے تو چڑھ کے منو مارے ہے. تے میرے یار نو عرشاں تے گسا آ گیا, میرے یار نے میرے تو چڑھ کے تیرے یار نو مارے ہے. ایوی یار نے انہیں دیوار مروائی ہے مارن واسطے, اندر کوئی چیز نہیں جائے گی. جدو دیوار وج گئی تے اللہ اندر ہے میں مروائی ہے اپنے یار بچان واسطے. او کیویں فازا ربنا, ادھر میرے وال ویکھو, فازا ربنا علی آذانہم فی الکاف سنین عددا. جی ماں بچے نو گوچ پا کے نا آندھی اللہ کاکا سو جا, اللہ کاکا سو جا. تیرا ابا آندھے نے میں بھی اپنے یاراں نو نا اپنی گوچ پا کے رحمت دیاں تھپکیاں دیتیاں, تے پھر ایسیاں دیتیاں. یہ 100 سال 200 سال 250 سال نہیں, یہ 309 سال ستے ہی رہے. ہے ہی کرامت. 309 سال, وہ بولو دے صحیح, 309 سال ستے ہی رہے. اللہ سورج نہیں سی چڑھتا, فرمایا چڑھتا سی سورج بھی, تے اللہ وہ کدھر جاندہ سی, توپ نہیں سی لگ دی. تے اللہ آندھے نے آسا سورج نو بھی کہہ دیتا سورجا وَتَرَ الشَّمْسَ اِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَنْ يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَنْ يُضْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا. اوے سورجا جی جی اللہ جی جدو چڑھنا ہی سجے پاسیوں ہو کے چڑھی تے ڈوبنا ہی کھبے پاسے ہو کے ڈوبی. اللہ گل کی ہے, فرمایا وَهُمْ فِي فَجْوَا, میرے جڑے یار نے اونا دے اتے لینٹر کوئی نہیں, اونا دے اتے سائبان کوئی نہیں, اونا دے اتے کوئی درخت دا سایہ نہیں, وہ چٹیل میدان چ ستے نے. جدو چڑھنا ہی سجے پاسیوں سورجا ہو کے چڑھی, ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی کتے میرے یارانو توپ نہ لگ جائے.
اللہ ایکو پاسے ہی ستے رہے؟ فرمایا نہیں، وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، انہاں دے سجے کھبے پاسے میں آپ ہی پلٹ داریا۔ اے 309 سال ستے دے گل جڑی تھے نکتے دی کرنا چاہنا وا، جدوں اے اٹھے نے وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ قَالُوا رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا لَبِثْتُمْ فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرَقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا۔ جوانی چ میری توحید دا نعرہ ماریا ہے تے اللہ نے میں قرآن دی جوانی چ انہاں دا تذکرہ کر چھڑے۔ بول دے نہیں، قرآن دی جوانی چ ذکر کر چھڑے ہے، انہاں جوانی چ میری توحید دا نعرہ مارے۔ اٹھے کنی دیر ٹھہرے ہو؟ آندھنے ایک دن یا دن دا کچھ، ہن بابیاں دیا بلیاں بھی علم غیب جان دیا۔ اے بلی یہ بابے دی جنی یار میاؤں کرے انہیں ہی مہمان ہوں دے، انہیں کتے 8 میاؤں کیتا مہمان نہ ہو آگے، انہیں کہا بابا تیری بلی پھول گئی، انہیں کی ہویا ہے مہمان نہ ہو آئے انہیں 8 میاؤں کیتا، انہیں کہا بلی نہیں پھولی، 9واں وابی ہے، ساڑھی بلی وابیاں نو نہیں مان دی۔ یہ تھے بیٹھے ہی 14 طبق جانن ڈے، ایتھے ویہلا رجسٹرڈ ولی نے، انہاں نو پتہ ہی نہیں کہ 309 سال ننگے نے۔ تے جے انہاں نو نہیں پتا تے پھر آج گل دے پیراں تے ولیاں نو بھی پتا لگ سکدا؟ بولو، یہ آندہ بابے کو جننے وہ 10 دن نے طویل کیڑی نکر جو پہے نے۔ میں کہا نبی سلیمان دے جنہاں نو دے پتا نہیں لگا، انہاں نو لگا کہ نبی سلیمان فوت ہو گئے نے۔ اس واسطے میرے دوستو، اولیاء الرحمن اے ہی نے جنہ دی رجسٹریشن قرآن کر رہے ہیں، رحمان کر رہے ہیں۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القرز وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جہنم وقنا عذاب الميزان۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ میرے اللہ جنہیں مسلمان بیمار نے صحت عطا فرما، اللہ جڑے دکھی لاچار نے دکھ دور فرما، اللہ جڑے پریشان نے پریشانیاں دور فرما۔ میرے اللہ اس مجمع جڑے بے اولاد نے اللہ نیک اولاد نصیب فرما، اللہ جنہاں نو اولاداں نہیں دتیاں نیک اولاداں نصیب فرما، اللہ جنہاں نو نرے بیٹے دیتے نہیں اللہ بیٹیاں عطا فرما، اللہ جنہاں نو نریاں بیٹیاں دتیاں نہیں نیک بیٹے بھی عطا فرما۔ اللہ سارے خزانے تیرے کول نے، اللہ میرے پائی خلیق نو نیک صالح بیٹے بھی عطا فرما۔ میرے اللہ دنیا تو جڑے ٹر گئے نے انہاں دیاں قبراں نو جنت دے بغیچے بنا۔ اللہ پائی کفایت اللہ شاکر صاحب دے والدین دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اللہ جتھے لیٹے نے اللہ انہاں دوہاں دیاں قبراں نو کروڑ کروڑ تے جنت الفردوس دا باغ بنا۔ اللہ پائی خلیق صاحب دے والدین دی قبر نو بھی جنت دا بغیچہ بنا۔
اللہ جتھے او مرد مجاہد لیٹے نے مولانا رفیق پسروری صاحب اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا اللہ انہاں دی والدہ محترمہ جتھے لیٹیاں نے اللہ انہاں دی قبر نو بھی جنت دا باغ بنا اللہ جنہ دے ماپے دنیا تو چلے گئے سب دی بخشش فرما میرے اللہ جتنے مسلمان دنیا چ رہ کے ہسپتالاں کرانچ بیمار پے نے اللہ شفاواں عطا فرما اللہ دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما اللہ میرے والدین نو صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما اللہ میرے چاچا جی نو صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہ دے عزیز و اقارب ہسپتالاں کراچ اڈیاں رگڑ رہے نے اللہ سب نو شفاواں عطا فرما میرے اللہ ساڈے گناہاں نو معاف فرما اللہ قبر حشر دیاں سختیاں کولوں محفوظ فرما میرے اللہ قیامت دے دن 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت جانا ہے اللہ انہاں دی صف دے اندر سانو بھی شامل فرما میرے اللہ شرک و بدعات دا کلا کما فرما اللہ توحید و سنت دے علم بلند فرما اللہ اس کانفرنس کروان والے تعاون کرن والے اللہ سب نو دنیا آخرت دی نعمتاں نال مالا مال فرما اللہ جنہ علماء نے بیان کیتا ہے اللہ قبول فرما اللہ جڑے اتنی دیر تک تیرے بندے بندیاں بیٹھے نے اللہ انہاں دے گھراں چ سکون عطا فرما اللہ وسیع و عریض اللہ انہاں نو رزق عطا فرما اللہ میرے پروفیسر ساجد میر صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ میرے پروفیسر دی زندگی دے اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرما میرے اللہ انہاں نو صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما میرے اللہ جتنے مسلمان دنیا چ رہ کے شرک و بدعات دی دلدل چ پھسے نے اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما اللہ اس ملک دے چپے چپے دی حفاظت فرما اللہ میرے ملک دی آرمی دے ہر سپاہی دی حفاظت فرما اللہ میرے ملک دی آرمی دی غیب دے خزانیاں چو مدد فرما اللہ جڑے پاکستان دے محافظ نے انہاں دا تو محافظ بن جا اللہ جڑے پاکستان دے محافظ نے انہاں دا تو محافظ بن جا اللہ پاکستان دے اندر جڑے دہشت گرد نے پاکستان دے امن نو تباہ کرنا چاہندے نے اللہ انہاں دہشت گرداں نو نیست و نابود فرما اللہ پاکستان دے دشمناں دا ستیہ ناس کر دے اللہ اس ملک دے چپے چپے دی حفاظت فرما میرے اللہ سڑیاں اولاداں نو نیک بنا اللہ سڑیاں اولاداں نو نیک بنا میرے اللہ میری جماعت دے جتنے علماء تشریف فرما نے مولانا شاہد باجوہ صاحب عطا الرحمن صاحب اور دیگر رفقا اللہ جڑے اسٹیج تے تشریف فرما نے مفتی کفایت اللہ شاکر صاحب پائی خلیق صاحب اور دیگر علماء اللہ سب دیاں جوانیاں دے اندر برکات نازل فرما میرے اللہ جتنے مجمع وچ بیٹھے نے اتنی دیر تک اللہ تیرا قرآن حدیث سنے ہے اللہ انہاں ساریاں دے دکھاں نو سکھاں چ بدل دے سب دیاں اللہ ناکامیاں نو کامیاب بنا دے سب دے دکھاں نو سکھاں چ بدل دے اللہ انہاں دے گھراں دے اندر اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین